پوچھنے حسین کی واہ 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 اے تیسرا امام چلیا حسین کو دے نبی چلیا اے تیسرا امام چلیا حسین پنجتن دا پنجواں جی ہائے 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 حسین پنجتن ہاتھ بلانا مجھے کہ پنجواں جی حسین کی رسول نانا تیرے دل تو انگریزی دی الیاں پتا تینوں زہرا دا ایک بیچ دیئے او زوجہ علی دی او زوجہ علی دی محمدی دیئے وہ بہادے دے دینا لبیوں دے چلیے اگے مصطفیٰ سا پیچھے شاعریے سجے کھبے لائے دو میں بالک ترچار ہوئی پردے دی مالک چادر دے وچ بدن نو لکایا نہیں گزردا کوئی ماں نہ جایا عزیزاں دا گھیرا بی بی نو پردہ تے پردہ اندھیرا بی بی نو پردہ نشانے قدم سر قدم نو چھپا دے دوویں تم زہرا دے ایک پردہ پا دے زمین کے دشنا قدم ملتزادہ آسمان کے دشنا یہ شعر میں پیش کر رہا ہوں میرے بھائی کہہ رہے ہیں دوبارہ کہہ رہا ماشاءاللہ پیش کرنے جا رہا ہوں آتے نمبر دے دی گل میں سنا ایک ذکر ہونا تھا کہ اتنے بلانا نہیں پہنتا ماشاءاللہ ماشاءاللہ آئے آئے جنہاں انہوں نے مننے ہیں نا جنہاں نے انہوں نے مننی ہے ماشاءاللہ ماشاءاللہ وہ بول دے نہیں کہ مولا کائنات کا فرمان ہے بولو تاکہ پہچانے جاؤ ماشاءاللہ یا تینوں پردے دی گل میں سنا تیرے دل تو انگریزی دی الیاں پتہ تینوں زہرا کل تو بیچ گئی وہ زوجہ علی دی محمد دی تھی بہالے دے دنال پیو دے چلیے اگے مصطفیٰ سن پیچھے شاعری سجے کھبے لائے دوویں بال تے وچکار ہوئی پردے دی مالک چادر دے وچ بدن نو لکایا نہیں ویکھ سکدا کوئی ماں دا جایا عزیزاں دا گھیرا بی بی نو پردہ تے کردا اندھیرا بی بی نو پردہ نشانے قدم سر قدم نو چھپاندے دوویں قدم زہرا دے پردہ پاندے تے زمین کے دشنا قدم ملتزادہ آسمان کے دشنا قدم مصطفیٰ دا حسین دی ماں نبی دی بولو یا تیری پوچھنے ریڈیو پاکستان تہاڈی نظر ہو رہی ہے ماشاءاللہ تسی 24 گھنٹے اتنے ریڈیو تے بیٹھے ہو ہاں جی ہاں جی اے شیر تہاڈی نظر کر رہے ہیں مہربانی ہائے ہائے حسین کی ہے آئے بھکھا پیاسا چپل بھی سکدے واہ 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 تے بھکھا پیاسا لڑ بھی سکدے بھکھا پیاسا چپل بھی سکدے بھکھا پیاسا
حسین وچ خون فاطمی حسین وچ خون حیدری حسین وچ خون ہاشمی رسول